أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين. بشمار ثم الصلاة والسلام على من كان وآدم بين الماء والتين صلوات. محمل دے آواز آئی تے ذرا روک بیمار مہارے ہن کے چرا غم حلان دے نالے ڈس اے کیڑا شیار. میں نو کرم لکھوار پڑا وچوں محمل دے تے ذرا روک بیمار مہارے ہن کے چراغ غم حلان دے نالے ڈس اے کیڑا شیار. رن امام روکے اند گھڑے نا پوچھ پپی تو مار ویسے تے ہائے ویر دی ماتم دار تیرے ویر دے قتال دی عید منائی نے شام والا بازار. بابا جی مسلمان بازار سجیں دے رائے سجا سجا کے کھڑے آندن یزید قاصد بھیجے ونجو سجا کو اکھی وہ پھپیاں گے ناوے پھپیاں دا نام اونا یہ کمینے کو لائن بیمار نو آکے آندن پھپی نو آکھ پیدل بازار آوے پیدل دا نام اونا یہ راج رن امام روکے آندے اونو ٹرند ڈہا نہیں آندا ٹرند ڈہا دا نام اونا یہ کمینے آندن مانو آکھ ہون شہزادی نہیں ساڈی قیدنے قیدن دا نام اونا ہی پہلا قدم بازار چاہے بزرگ زاکرین پڑھ دے ہون دے نا دے ہاتھ نا پا بیوا بھر جائیاں دے تے تھئی دا خل شام وچالے ہارا رنگ دے دکھنے ہائے وہ آن کتا میری سین دا یسا تقبال جتوں لنگ دا ہاتھی ویندا تیرا رنگ ہارا دیوار دلال وہ میڈی سین نشام کون گسال ڈتا تے بیمار دے خون. اللہم صلی علی محمد والے محمد.